اے جو ہفتہ گزریا اس ہفتے دے دوران ایک اہم واقعہ رونما ہویا اور وہ ہے اسرائیل اور فلسطین دی خونی جنگ۔ اسرائیل جو یہودی نے یہ بے وفا ملک ہے کہ جس دا کوئی ٹھکانہ نہیں سی، بے ٹھکانہ ہو کے اپنے لئی جگہ دی تلاش کر رہا سی۔ فلسطین وچ مسلمان آباد نے، عرب مسلمان، اور فلسطین پیغمبراں دی سرزمین ہے، پیغمبراں دی ہجرت گاہ ہے، اور پیغمبرانہ اثرات انہاں مسلمان فلسطینیاں وچ موجود نے۔ جدوں فلسطین دے مسلماناں نے ویکھیا کہ اسرائیل دے کول کوئی ٹھکانہ نہیں، اسرائیل نو جلا وطن کر دیتا گیا ہے اور مارے مارے پھردے نے، عرب دے فلسطینہ نے اسرائیل نو اپنی سرزمین تے پناہ دیتی۔ گویا فلسطین میزبان بنے اور اسرائیل مہمان بنیا، لیکن اس نے اپنا اثر و رسوخ بڑھایا، یورپی یونین دے نال، مغربی ممالک دے نال، خاص طور تے امریکہ دے نال تعلقات نو فروغ ملیا، اپنی ٹیکنالوجی نو بڑھایا، انٹیلیجنس نو بڑھایا، طاقت حاصل کیتی، ایٹمی طاقت بنیا، اور غرور وچ آ کے، تکبر وچ آ کے، اپنی طاقت دے گھمنڈ وچ اپنے ہی میزباناں نو جنہاں نے پناہ دتی سی، اپنے ہی مہمان فلسطینیاں نو انہاں دی سرزمین تو بے دخل کرن دی کوشش شروع کر دی۔ وہ پنجابی کہندے نا کہ اگ لین آئی تے گھر دی مالک بن بیٹھی، بس وہی سلوک کیتا گیا، اور پھر 72 سال ہو گئے فلسطین اور اسرائیل دی یہ جنگ جاری۔ اس ہفتے دے دوران بھی کیونکہ 70-72 سالاں تو اسرائیل فلسطینیاں تے ظلم کر رہا سی، نوجواناں نو قتل کر رہا سی، خواتین دی بے حرمتی کردا سی، گھراں دے اوتے بمباری کر کے غزہ دی پٹی تے مسلسل بمباری کردا رہندا سی، اور فلسطین نو جان والی جو بھی رسد ہے، انہاں دا راشن ہے، پانی ہے، جو بھی ہے، اسرائیل دی اجازت دے بغیر فلسطین نہیں جا سکتا۔ جدوں چاہندا سی انہاں دی رسد سپلائی معطل کر دیندا سی اور انہاں نو فاقیاں تے مرن تے مجبور کر دیندا سی۔ کہندے نے تنگ آمد بجنگ آمد۔ شیخ سعدی رحمۃ اللہ علیہ آپ لکھدے نے کہ بلی نو کدے بھی دروازے بند کر کے نہ مارو۔ بلی نو معمولی جانور ہے، چھوٹا جہا جانور ہے، انہاں طاقتور نہیں۔ تو شیخ سعدی نصیحت فرماندے نے کہ جدو تسی سارے دروازے، ساریاں کھڑکیاں، سارے سوراخ بند کر کے تو بلی نو مارو گے، پہلے تو بلی دوڑے گی، نکلن دا کوئی رستہ تلاش کرے گی، جدو اس نو یہ پتہ لگے گا کہ ساریاں راواں مسدود ہو گئیاں نے، نکلن دی تھاں نہیں، تے ماراں کھا کھا کے آخر ایسا جھپٹا مارے گی کہ اپنے حملہ آور دیاں اکھاں کڑ سکتی۔ یہ شیخ سعدی رحمۃ اللہ علیہ نے لکھے گئے کہ اس بلی نو جس نو تسی کمزور سمجھ کے اور ہر پاسوں رستے بند کر کے انہوں سزا دے رہے جے، مار رہے جے، ڈرو اس بلی کو کتے تھوڑیاں اکھاں نہ کٹ دے۔ چنانچہ ایسا ہویا، 70-72 سال دے ظلم دا ریئیکشن پھر اس طرح آیا کہ حماس نے اچانک اس ہفتے حملہ کر دیتا اسرائیل دے اوتے، اور آنن فانن ادھے گھنٹے دے وچ کوئی 7000 دے قریب میزائل برسا دیتے۔ اسرائیل نے اس تو پہلے دکھ دیندا سی، دکھ ویکھے نہیں سن، لیکن جدوں گھراں دے وچوں لاشاں اٹھیاں، صف ماتم بچ گئی، اس نے کہا کہ ہن میں بدلہ لواں گا۔ چنانچہ غزہ دی پٹی تے جتھے مسلمان فلسطین آباد نے، اس نے حملہ کیتا، اور نتیجتاً اگر انہاں دے آدمی ہزاراں وچ مارے گئے، 1000 تو اوپر اسرائیلی مارے جا چکے، 1200-1300 دی فگر ہے، اور فلسطینی بھی تقریباً تھوڑے جے کم نے، اتنی تعداد وچ وہ بھی شہید ہو گئے، اور بہت سارے گھر جڑے نے وہ بالکل نقشہ ایک خوفناک منظر پیش کر رہے ہیں۔ اسی اپنے وہ مسلمان جو شہید ہو گئے انہاں دے درجات دی بلندی لی دعا کرنے ہاں، جڑے اس جنگ وچ زخمی ہو گئے نے انہاں دے واسطے بھی دعا کرنے ہاں، اللہ تبارک و تعالیٰ صبر بھی دے وے، اجر بھی دے وے، اور انہاں دے زخم جلدی مندمل ہو جان۔ اور جو لکھاں دی تعداد وچ فلسطینی بے گھر ہو گئے نے انہاں واسطے بھی دعا کرنے ہاں کہ اللہ تعالیٰ انہاں دا مسلم امت نو اللہ تعالیٰ ہدایت دے وے، سارے مسلمان ممالک اکٹھے ہو کے دشمن دا مقابلہ کرن تے پھر جا کے جنگ جیتی جا سکتی، کیونکہ ان دی پشت پیچھے تے امریکہ ہے، اسرائیل دی کنڈ مگر تے مغربی ممالک نے، اور انہوں نے کھلم کھلا حمایت دا اعلان کر دیتا ہے کہ اسی اسرائیل نو اسلحہ بھی دیاں گے، اور جس طرح بھی سارے کو مدد ہوئی اسی مدد کریں گے۔ امریکہ نے بحری بیڑے بھیج دیتے، تو جواب دے بھائی ضروری ہے کہ مسلمان ممالک سارے اکٹھے ہو کے اپنے اس مظلوم ریاست دی مدد کرن جو انہاں دا حق ہے۔
چونکہ یہ اس ہفتے ڈیولپمنٹ ہوئی اور اجے جاری ہے، وہ جنگ ختم نہیں ہوئی، اس واسطے میں چند گلاں کیتیاں، اور میں عرض کرنا کہ دعا بھی کرو اللہ کی بارگاہ وچ دست بدعا ہو جاؤ، کیونکہ جہاد دیاں بہت ساریاں قسماں نے، انہاں وچوں ایک قسم جہاد بالدعا ہے کہ جڑے لوگ جہاد میں شامل نہیں ہو رہے، مثلا بڈھے نے، ضعیف نے، کمزور نے، عورتاں نے، بچے نے، جو عملاً جہاد میں شامل نہیں ہو سکتے، پھر انہاں واسطے شریعت دا حکم یہ ہے کہ انہاں لئے دعا کرو، اور انہاں لئے یہ دعا کرنا یہ جہاد بالدعا ہے۔ اللہ دے حضور عرض کیتی جائے کہ مولا کریم بدر تے حنین وچ تو فرشتیاں دے ذریعے مسلمان مجاہدین دی مدد کیتی سی نا، تے ایویں مہربانی فرما اج بھی مدد کر دے۔ تو تے وہ طاقت والا ہے کہ تیرے گھر بیت اللہ شریف دے اتنے جدو ابرا نے چڑھائی کیتی، 1,00,000 بندے لے کے آ گیا ہاتھیاں سمیت، تے تو ابابیلا نکے نکے پرندیاں نو بھیج دیتا کنکر دے کے، تے ابابیلا نے مار مار کے پتھر ہاتھی بھی مار دیتے، تو لکھاں دی تعداد وچ مر گئے، ابرا بھی مر گیا، تے انہاں دا برکس کٹ دیتا۔ لم تر کیف فعل ربک باصحاب الفیل، اللہ نے ذکر کیتا، خدا قرآن حکیم وچ بیان کر چھڈیا کہ تسی ویکھیا نہیں کہ تیرے رب نے ہاتھی والیاں دے نال کیسا سلوک کیتا۔ تو عرض کرو رب کریم جے تو اپنے اس گھر بیت اللہ نو بچان واسطے ابابیل بھیج سکنا ہے، تے بیت المقدس بھی تے قبلہ اول ہے، بھی تے تیرا گھر ہے، اس القدس دے واسطے اللہ تبارک و تعالیٰ تو ساڈی غیبی مدد فرما، بھاویں ابابیل بھیج تے بھاویں جویں مرضی کر، لیکن اس ویلے تے مسلمانوں کو خود ہی ابابیل بڑھنا پائے گا، ہمیشہ ابابیل نازل نہیں ہوندے، اس ویلے تو خود مسلمان مجاہدین نو ابابیل بن کے جپٹنا چاہیے۔ سب کچھ جے رب نہیں کرنا ہے تو وہ تو ساری طاقتاں دا مالک ہے، کر سکتا ہے، لیکن ساڈے بھی تو کچھ ذمہ انہیں پایا ہے کہ نہیں پایا۔